نبی الانبیاء عظیم رجا امین جود والعطا مہی ضرور والخطا قلت آدم بین الطین والماء صلی اللہ المغضوب للہ المغرور للعفرات والعیون سرور القلب المحضور سرور القلب المحضور سرور القلب المحضور نبینا و سندنا و حبیبنا و حبیب ربنا و طبیبنا و طبیب جاننا و طبیب ایماننا و وکیلنا و کفیلنا و ملیکنا و حادینا و مرشدنا و مقبانا و رنجانا و مولانا و اولانا و اولانا و نورنا و نور وسیلتنا و نور مسارتنا و نور قلوبنا و نور صدورنا و نور اولنا و نور آخرنا و نور ظاہرنا و نور باطننا و نور جاننا و نور ایماننا و نور ایماننا و نور ایماننا و نور لوح ربنا و نور ربنا محمد رحمتا للعالمین صحاب المقربین واولیاء امته اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین قال اللہ تبارک وتعالی فی شان حبیبہ مخبرا وامرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما وشاکان رسول غلامان اصحاب رسول وبستگان دامان آل رسول معزز حاضرین و ناظرین الحمدللہ اللہ رب العزت دی توفیق بے مثال دینا آج اسی پھر اپنے مالک کائنات دے حضور حاضری بصورت جمعہ پیش کرنا سے حاضرہ اللہ تبارک و تعالی ساڑی اس حاضری کو قبول و منظور فرمائے احباب محبت ربیع الاول شریف دا مہینہ اپنی برکتاں اپنی رحمتاں اپنی عظمتاں اپنی رانائیاں دے نال گزر رہے ہیں اور اختتام پذیر رب کائنات نے بڑا ہی کرم فرمایا بڑا ہی احسان فرمایا کہ سانو زندگی دوبارہ یہ برکت آلیاں رحمت آلیاں عظمت آلیاں سعادتاں نصیب فرمائیں احباب محبت اے مہینہ بڑیاں ہی برکتاں بڑیاں ہی عظمتاں بڑیاں ہی رحمتاں بڑیاں ہی رفعتاں دا مہینہ ہے کیونکہ اس مہینے میرے کریم آقا مدنی تاجدار حبیب کردگار آقا کل دانہ صبر خدم الرسول مولا کل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری اور یہ مہینہ ربیع الاول شریف دا مہینہ ہے اور نئی اصطلاح اینو نبی النور بھی کہتے ہیں لیکن دوستان محبت اسی جڑے سننی ہیں نا بڑے سادے ہیں بڑی جلدی سازش کا شکار ہو جانے ہیں ذرا جس ویلے کوئی نمی شے آوے نا تے انہوں ذرا پرکھ لیا کرو ذرا بیکھ لیا کرو سوچ لیا کرو سنی سنائی تے عمل نہ کیتا کرو ربی کہندے نے بہار نو ربی کہندے نے بہار نو تے اول کہندے نے پہلی نو یعنی کہ یہ پہلی بہار دا مہینہ ہے ربیع الاول پہلی بہار کیوں کیا گیا کیونکہ میرے کریم آقا والی دو جہاں برے جود و کرم چراغ حرم نبی محتشم آقا کل دانہ صبر ختم الرسول مولا کل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری تو پہلے ہر طرف انسانیت ذلت دی بستیاں جھل چکی تھی ہر طرف اندھیرا ہی اندھیرا تھی ہر طرف چوری مکاری فحاشی وباشی قتل و غارت گنڈا گردی
میں جہل تو پاک ہاں، جسم تو پاک ہاں، سمت تو پاک ہاں، روح تو پاک ہاں، حق تو پاک ہاں، آنکھ تو پاک ہاں، کان تو پاک ہاں، چلن پھرن تو پاک ہاں، میں جہل تو جسم تو سمت تو پاک ہاں، سامنے نہیں آ سکتا کیونکہ اشرف المخلوقات جنت دی پرتی گر چکے سی، انسان دے ہر شے نوں من کے ویکھ لیا سی، لیکن گل نہیں بڑی وہ بھی آ کے بیٹھے سرکے لگے جان کوئی ایسا بیٹے جے تو سامنے نہیں آتا ویکھتے انہوں لگے جاویے من دے تے تو آمین جس ویلے اشرف المخلوقات دی زدت تے پستی تے رب کائنات نو ترس آیا نا، کیونکہ ہر پاسے اندھیرا چھا چکیا سی، ہر پاسے ظلمت چھا چکی سی، ہر پاسے ظلمت دا قبضہ سی، تے مالک کائنات نے اپنا محبوب عطا فرمایا تے اس مہینے نو ربیع الاول کہہ کے دنیا تے پہلی بار لگائی۔ اس واسطے اس مہینے نو ربیع الاول نال ہی یاد رکھیا کیونکہ میرے کریم آقا دی آمد دا اے مہینہ ہے۔ دوستان محبت پچھلے چند جمعیت وما ارسلناک الا رحمت للعالمین دی ضمن اچ گفتگو چاہتے ہیں پچھلے جمعے میں عرض کیتا سی کہ رب کائنات نے اپنے محبوب بے مثل و بے مثال وما ارسلناک الا رحمت للعالمین دی شان عطا کے بھیجیا ساڈے تے، لیکن اج اسی جنہ حالات دے نال دو چار پچھلے جمعے یاد ہے میں عرض کیتا سی کہ تھانوں عرض کراں گا کہ اسی بھی تے او دی عالمین ہی چاہنے کہ نہیں آندے، اسی بھی عالمین ہی چاہنے ہیں نا، تے او جے عالمین وما ارسلناک الا رحمت للعالمین عالمین سے رحمت ہے تے پھر بھی اسی او دی امت ہو کے اسی بھی عالمین سے آنے تے پھر اسی انہاں حالات دے نال کیوں دو چار اج لمحہ فکریہ ہے کہ اسی جس جے مالک کائنات دا محبوب رحمت للعالمین ہے، اسی امت بھی اس کریم دی امت ہاں کہ جڑا انبیاء دا سردار ہے تے او دی امت اچ پیدا ہو کے اسی بھی عالمین ہی چاہنے کہ نہیں، تے پھر اسی انہاں حالات دے نال دو چار کیوں ہیں؟ اسی میلاد بھی منانے ہیں، چھڑیاں بھی لگانے ہیں، گلیاں بھی سجانے ہیں، مرچاں بھی لگانے ہیں، گلیاں بھی سجانے ہیں، بنیرے بھی سجانے ہیں۔ یقین کرو کئی ایسے ہوندے نے اس مہینے جڑے مرچاں لاندے نے تے کئی ایسے ہوندے نے جنہاں نوں مرچاں لگدیاں نے، لان والے ہور ہوندے نے جنہاں نوں لگدیاں نے ہور ہوندے نے، باہر کا اپنے اپنے مقدر تے اپنے اپنے نصیب دی گل ہے، کئی لان والے ہوندے نے کئیاں نوں لگ جاندیاں نے، اپنا وقت تے اپنا نصیب تے اپنا مقدر ہے۔ ویسے بھی میں عرض کرنا کہ مہینہ جڑا مالک کائنات نے دتا ہے نا سانوں، اس مہینے چ اپنے تے بیگانے دی پہچان ہو جاندی ہے، نتارا کرن دی لوڑ ہی نہیں پیندی، کیونکہ سارا سال انسان ہجرت کرتا رہتا ہے، کوئی گھر بدل لیتا ہے، کوئی مکان بدل لیتا ہے، کوئی گلی بدل لیتا ہے، کوئی محلہ بدل لیتا ہے، کوئی علاقہ بدل لیتا ہے، کوئی سٹی بدل لیتا ہے، کوئی ایک تو دوسرے شہر منتقل ہو جاتا ہے۔ مالک کائنات کی شان فرماتے ہیں سارے سال گلی محلہ بیڑا بریرا بازار محلہ علاقہ بدلتا جائے گا، جویں ربیع الاول دا مہینہ آئے گا اپنے تے بیگانے دی پہچان ہو جائے گی، جڑے میلاد والے ہون گے جنہاں دے دل نبی دے مہینے آمد دے مہینے تے باغ باغ ہو جان گے، سمجھ لو کہ اپنے نے، جنہاں دے داغ داغ ہو جان گے سمجھ لو یہ بیگانے نے۔ دوستان محبت انشاءاللہ جمعہ دا وقت آہستہ آہستہ پیچھے لے کے آ رہے ہیں کیونکہ موسم بدلتا جا رہا ہے تے حاجی غلام حسین صاحب بھائی ارشد تے دیگر عمران بھائی
یہ ذرا اج بھی میرے نال کرے سن کہ حضور ذرا وقت پیچھے لے آئیے پھر جس ویلے وقت اگے ہو جائے گا پھر بھائی ارشد بڑا غور ہے کدی میرے والے ویکھدا کدی گھڑی والے ویکھدا بھی تو سب آکھیا سی جلدی کر دیں گے بلکہ پھر انشاءاللہ آہستہ آہستہ ایک یا دو جمعے سے نماز دو انشاءاللہ بلکہ 2 بجے کر لواں گے انشاءاللہ 2 بجے ٹھیک ہے کہ نہیں ٹھیک تو جے تسی آئی نا انشاءاللہ بفضل تعالیٰ ایک یا 2 جمعے سے آہستہ آہستہ پیچھے کر کے وقت 2 بجے تے لیاواں گے باہر کے دوستاں نے محبت میں عرض کر رہا سا کہ وما ارسلناک الا رحمۃ للعالمین اسی بھی تے عالمین چاہنے ہاں اسی نبی دا میلاد منانے ہیں لٹھا لگانے ہیں چھڑیاں لگانے ہیں گلیاں سجانے ہیں بازار سجانے ہیں نعرے لانے ہیں جی لیکن یقین کرو کسی آکھیا سی وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں یقین تو نہیں کسی غلط گل نہیں کی تھی یہ بڑی پکی میں سچی گل ہے کہ وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد اسی میلاد بھی منانے ہیں چھڑیاں بھی لگانے ہیں گلیاں بھی سجانے ہیں بازار بھی سجانے ہیں کمکمے بھی لگانے ہیں تو یقین کرو لانے بھی چاہیے ایک لانے بھی چاہیے ایک علاقہ سی بغداد کا ایک یہود یا عورت سی انہیں دیکھا کہ یہ میرے 2 گھر چھڑ کے جڑے گھر والے نے یہ بڑا خرچ کرتے ہیں سال بعد شادیاں تو بھی ود کے خوشیاں مناتے ہیں طرح طرح دے کھانے کھواندے نے غریباں مسکیناں وچ لنگر تقسیم کرتے ہیں نہ رہ سکی جا کے پوچھن لگی بھی تسی سال بعد سارا سال تسی کماندے ہو سارا سال تسی اتنا خرچ نہیں کرتے تے جدوں اے مہینہ اے دن آندے نے تے میں ویکھنی آ کہ تسی بڑا خرچ کرتے ہو لنگر پکاندے ہو چھڑیاں لگاندے ہو لڑیاں لگاندے ہو خوشیاں مناندے ہو تے کی کرتے ہو آکھیا اسی میلاد منانے آخیا میلاد مناندے ہو میلاد کنوں کہندے میلاد مولود تو ہوئے پیدائش تو میلاد مولود تو ہوئے نا پیدائش تو پوچھ کے گھر آگے سوچی پہلی بھی ہے میلاد کی مناندے نے میلاد کی مناندے نے بڑا خرچ کردے نے لنگر پکاندے نے طرح طرح دے کھانے پکا کے لوکاں نو غریباں نو مساکینی تقسیم کردے نے جس نے راتی کھانا یا کھانا لایا نا گھر تے کہن لگی جڑے ساڈے ہمسائے نے نا یعنی تہاڈی اج کل دی جدید زبان نیبر پرانے ہمسائے ہوندے سن تے انہاں دے حق بھی بڑے ہوندے سن ہن جدید نیبر ہو گئے نے حق شک مک گئے کیونکہ جدت آنی جا رہی ہے آخر لگی جڑے ہمسائے نے اے سال بعد انہاں دنوں وچ بڑا خرچ کردے نے تے بڑا خرچ کر کے طرح طرح دے کھانے پکا کے طرح طرح دے لنگر پکا کے غریباں مسکیناں تقسیم کردے نے ترانے پڑھدے نے تے میں اج گئی سن تے کہندے نے اسی میلاد کرنے تو ذرا منہ دے ابا دسا جنہیں میلاد ہوندا کی ہے وہ بھی یہودی سی نا وہ بھی یہودی سی کہنے لگا میرا خیال ہے کہ اس مہینے تے مسلمان جڑے نے انہاں دے نبی جڑے نے محمد میرا خیال ہے کہ اے دن انہاں دی آمد دا دن تے اس دن انہاں دی آمد دی خوشی تے لنگر پکاندے نے خوشیاں مناندے نے جھنڈیاں لگاندے نے میرا خیال ہے کہ اس نبی دی آمد دی خوشی مناندے نے تے اج کل کئی اج کل دے بھی بندے نے نا معاذاللہ جنہاں دا اوہو جا یقین ہے کہ نبی دی آمد تے جھنڈیاں کیوں لگاندے نے گلیاں کیوں سجاندے نے مرچاں کیوں لاندے نے بھی لاندے رہن تانوں کیوں لگدیاں نے مرچاں باہر کا تو وہ بھی خیال والے سن کہ کیوں مناندے نے آخر لگا کہ مینوں شک پیندا ہے مینوں شک پیندا ہے کہ انہاں دا یقین تے ایمان ہے کہ اسی اگر لنگر پکائیے خوشیاں منائیے تے ساڈا محبوب ساڈے تے راضی ہوگا کہ تہاڈا بھی یقین ہے کہ نہیں او یار یقین ہوئے کہ میں نا او جے کسے دنیا دار دے محبوب دی خوشی منائی جاندے تے اونوں تسی چنگے لگدے جے رب دے محبوب دی خوشی مناؤ گے رب نوں کنے باہر کا کو کہ آپس وچ میاں بیوی گفتگو کر رہے نے لیٹے نے کہہ رہی بندہ کہتا ہے کہ میرا شک ہے کہ اس رات اس دن انہاں دے پیغمبر دی آمد ہے او دی آمد دی خوشی خوشیاں مناندے نے لنگر پکاندے نے لنگر کھلاندے نے تے مینوں شک ہے کہ خوشی اس کو مناندے نے کہ انہاں دا محبوب انہاں تے راضی ہو جائے او یہودی عورت ہے
دل وچ خیال آیا کہ کئی سو سال پہلے انہاں دے پیغمبر آئے آ کے انہاں دی پیدائش ہوئی تے اتنے سال بعد او کیویں خوش ہوندے نے ایویں کردے نے خوشی خوشی کوئی نہیں ہوندی ہے انہاں دا گمان ہے کیونکہ او دا یقین او دا ایمان اپنا سی تے جڑے میلاد دی خوشیاں مناندے نے انہاں دا یقین تے ایمان اپنا وہ اپنی سوچ دے مطابق ٹھیک ہو سن اے اپنی سوچ دے مطابق ٹھیک سن بی بی جس ویلے اسے کشمکاشی چ نا الجھی ہوئی کہ یہ میلاد نبی کا مناتے ہیں تو کئی سو سال بعد میرے انہاں دے محبوب آئے تے آ کے چلے گئے تے اتنے سو سال بعد اج بھی وہ خوش ہوندے نے انہاں دی برتھ ڈے انہاں دی آمد دے نے میلاد مولود تو کہندے نے تے میلاد مناندے نے او کیویں خوش ہوندے ہون گے انہاں نوں کیویں پتہ چلدا ہے گا جس ویلے رات ستی نا آپ سو گئے وقت جاگ آپ سو گئی وقت جاگ پہ اور یہودیاں خواب کی دیکھ لیے کہ بڑا جبے غفیر ہے بڑی خوبصورت محفل سجی ہے ایک تخت نشین سوڑی دی صورت آنا بیٹھی تکبیر رسالت آدھار درہ شریف درہ شریف کتنا بھی رافت جی صاحب خواب ویکھ کے نا خواب کی ویکھدی کہ سامنے بڑی ایک خوبصورت محفل سجی ہے تے ایک سونا جا منموڑا جا سونی جی صورت آلہ تخت نشین ہے بی بی کافی دیر ویکھدی رہی تے نیڑے ہو کے نا خواب کسی نے پوچھ رہی ہے یہ تواڈے چ جڑا سب تو چمکدی جبیر آلا ہے تواڈے چ جڑا سب تو دل کش ہے تواڈے جڑا سب تو دل نشین ہے اے سونی جی صورت دل کھم گیا کہ اے محمد ہے کچھ دیر ویکھن تو بعد میرے دل وچ خیال ہے میں کیوں نہ انہاں نال ہم کلام ہوا گفتگو کر کے اجے میلاد منایا نہیں صرف سوچ دی سو گئی اجے میلاد منایا نہیں صرف سوچ دی سو گئی سوچیا کنوں مدینے والے نو تو دے بہلاد نو اجے منایا نہیں ہے صرف میلاد نو سوچ دیا بی بی سو گئی تے ہے بھی یہودی تے مدینے والا آ گیا دل وچ خیال کیتا کہ میں کیوں نہ دے نال ہم کلام ہوں پھر ڈر آیا کہ میں تے جے اسلام بھی قبول نہیں کیتا کلمہ بھی نہیں پڑھی میں تے جے دین تے بھی نہیں گا شاید پتہ نہیں میں گل کرا تے میری گل سنن کہ نہ سنن نیڑے ہو کے کسی نو پوچھیا جڑی جماعت سی نا اس جماعت وچ کہندی نے میں کسی نو نیڑے ہو کے پوچھا تے میں آکھیا جے میں گل کرا تے میری گل سن لے انہاں آکھیا بی بی گل کر کے دیکھ لے آکھیا میں اجے نیڑے ہو کے عرض گزار ہوئی ہے تے عرض کیتا یا رسول اللہ کی عرض کیتا یا رسول اللہ میرے کریم آقا ارشاد فرماتے نے لبیک لبیک بی بی کہتی میں پریشان ہو گئی کہ میں نے آج کلمہ پڑھیا نا اسلام قبول کیتا جب میں نے دین ہی چھپی نہیں کلمہ بھی نہیں پڑھیا تو میں پریشان ہو کر کیتا کہ میں نے تیرے دین سے بھی نہیں ہوں تے اتنی محبت اتنی پیار کیوں دے رہے ہو میرے کریم آقا ارشاد فرماتے نے اس تو کہ بڑی جلدی میرا رب تیرے دین دی نعمت نال سرفراز کرنا اتنی جی خواب ویکھی نا آکھیا مینوں کرم فرماؤ آکھیا کی آکھیا جتھے یہ جڑی گل کیتی تے ذرا دوبارہ دہراؤ کہ میں تے تواڈے کلمے بھی نہیں پڑھیا دین تے بھی نہیں ہاں تواڈے مذہب تے بھی نہیں ہاں آکھیا میں اس تو اتنے پیار نال بولنا پیا کہ بڑی جلدی میرا رب تینوں دین دی دولت نال نواز رہے ہو کہہ رہے جے رب نواز رہے تے میرے دل تے ایمان تے یقین کامل ہو گیا تے پڑھ لیا میں لا الہ الا اللہ محمد رسول اللہ رات گزر گئی سویرے جاگی نا دل بدل گیا عشق بدل گئی محبت بدل گئی مزاج بدل گیا تے اٹھ کے نا تے اپنا جو کچھ بھی اندر پیا سی نا ہر شے
پوچھا کہ کی کر رہی ہے؟ کی کر رہی ہے؟ آکھیا بس کچھ کر رہی ہے۔ آکھیا کچھ کر رہی ہے۔ جس ویلے گھر والی نے ویکھیا نا تو وہ بندہ بھی اسے کام میں جو مشغول ہو گیا۔ گھر والی نے پوچھا تو کی کر رہی ہے؟ آکھیا جو تو کر رہی ہے۔ آکھیا تو کی میں کی کر رہی ہے؟ آکھیا میں نے سمجھ لگ رہی ہے تو دسے نا پہلے تو کی کر رہی ہے؟ آکھیا میں تو نبی نے میلاد کی تیاریاں بھی کر لی ہیں۔ آکھیا تو میں بھی دعائی میں کر رہا ہوں۔ آکھیا میں تے اپنا تن من دھن جان مال اولاد ہر شے قربان کرنے واسطے تیار ہاں، لیکن تو دس تو کیوں پہ تو کر رہا ہے؟ آخر لگا چھپا نہیں جڑا رات خواب جا کے تینوں کلمہ پڑھا گیا رات تینوں کرنا پڑا۔ آمین۔ جواب دیتا کہ جڑا راتی سونی سورج والا تیری خواب ہی آیا ہے نا، راتی میری خواب ہی جا کے بھی میں نے کلمہ پڑھا گیا ہے، آج تو نیت کیتی ہے کہ تمہارا سب ہی اپنا جان مال ہر شے سونے دے نال قربان کر دینی ہے۔ تے جڑا بندہ کلمہ اجے نہ پڑھے صرف میلاد نو سوچدیاں سو جاوے اودے تے اتنے کرم ہو جاندے نے تے جڑا میلاد منانا ہوے پھر اودے تے کتے کرم ہو جاندے۔ لیکن دوستاں نے محبت لمحہ فکریہ میں کہتے سے میلاد بھی لگانیاں چھڑیاں بھی سجانیاں گلیاں بازار محلے ویڑے سجانیاں، لیکن ضرورت اس چیز دی ہے کہ جتھے اسی گلیاں سجانیاں بازار سجانیاں محلے سجانیاں ویڑے سجانیاں بنیرے سجانیاں اتنے ضروری ہے کہ اسی عشق و مستی میرے کریم آقا دے عشق تے محبت دی شمع روشن کر کے کدی اسی مان دی نگری سجا لے بھی ہے، کدی اپنے دل دے بیڑے نو سجا کے اپنے دل دے بنیرے تے عشق و محمد مصطفیٰ دے گجریاں نال سجا لے بھی ہے۔ یقین کرو جس ویلے کریم آقا دی آمد دی خوشی اپنے من دا بیڑا اپنے دل دی نگری نو آباد کر رہا گے تے رات دنیا دے کم چھوڑ کے دنیا دیاں گلاں دنیا دیاں باتاں تے اے فیس بک نو چھوڑ دیاں گے نا جس ویلے چھوڑ کے تے میلاد والے نو سوچ دیاں سو جاواں گے، یقین کرو کم بن جائے۔ اج اسی گلیاں بازار محلے ویڑے بنیرے سجانے بڑا ضروری ہے۔ محلے سجانا گلیاں سجانا بازار سجانا، لیکن او دے نال نال یہ بھی ضروری ہے کہ تو اپنے من دی نگری نو سجا، اپنے دل دے ویڑے نو محبت دے رسول دے نال سجا، اپنے دل دے بنیرے تے عشق و مستی دی شمع روشن کر۔ اے عمل کر کے ویکھتے صحیح کہ پریشانیاں دور ہوندیاں نے کہ نہیں، حالات دور ہوندے نے کہ نہیں، حالات بہتر ہوندے نے کہ نہیں۔ یقین کرو کہ وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں جو سرور عالم کا میلاد مناتے ہیں، جو سرور عالم کا جو سرور عالم کا دوستان محبت میلاد کنوں کیا جاتا ہے؟ جدے وچ مدینے والے دا ذکر خیر ہو، جدے وچ مدینے والے دا ذکر ہے۔ تے کیا ضروری ہے کہ تسی گلیاں سجا کے چھڑیاں لگا کے لنگر پکا کے تے میلاد کرو، بندے کٹھے ہون تے میلاد ہوئے نہیں، تسی کلیاں بھی میلاد کر سکتے ہو، تسی کلیاں بھی میلاد کر سکتے ہو۔ میلاد کینوں کہندے نے جدے مدینے والے دا ذکر ہے خیر ہوئے، تے جے تسی چاہو تے دکان تے بیٹھا میلاد کر سکتے ہو کہ نہیں؟ میری سبحان اللہ نہیں نا، میلاد کر سکتے ہو نا دکان سے بیٹھ کے، کارج بیٹھ کے، کام کار تے نوکری کرتے ہو، ملازمت پر کرتے ہو، جے لفظ تے گفتگو چھاڑ دے ہو، فضول کرنا چھاڑ کے نبی دا میلاد کرتے رہو۔ میلاد کرنا تھوڑا کام میں ہو، کرم ہونا اس وقت کے کریم دا کرم ہو جائے گا، کیونکہ ہاتھ کار والا دل یار والے سارے شیخ کریم بھی بڑے خوبصورت گل سے آپ فرماتے ہیں رسل ہاتھ کار والا دل یار والا، وہ چلدیا پھردیا اٹھدیا بیٹھدیا سودیا کہ یہودی عورت لوگا بندہ نبی دا ذکر کردیا سو جان تے رات خواب وچ نبی آ کے کلمہ بھی پڑھا جاتے نے، تو بھی نبی دا ذکر کردیا میلاد بنادیا راتی سو جا کر، کیونکہ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے۔ یہ نام محمد
گلیاں محلے ویڑے بنیرے سجان تاکی اسی محبت رکھنے ہاں. ضروری ہے کہ صرف گلیاں تے محلے تے ویڑے تے بنیرے سجا کے نبی دا میلادی بننے کی کوشش نہ کرو. اپنے عمل، اپنے قول، اپنے فعل، اپنی کردار، اپنے گفتار کو درست کر کے غلامی رسول دا حق ادا کر کے کہو سونیا تیری صورت تیری سیرت اپنانا میرا کام سی، میرا خالی کاسا پڑھنا تیرا کام نہیں. جتنے رات فیس بک ویکھدے سو جاتے ہو نا، یقین کرو 4-5 جڑے آزما کے ویکھ لیا جی. جڑے نیندرا دیا گولیاں کھاندے ہو نا، نیندرا نہیں آندیاں تے راتی فیس بک ویکھ دیا دی رات گزار دیندی ہو. تے کدی آزما کے ویکھ لیا جی، تجربہ کر کے ویکھ لیا جی کہ جس ویلے رات بستر تے لیٹو نا وہ فیس بک نو چھوڑ دیو، دنیا دے خیالات تمہارا ماورا ہو جاؤ، اکھا بند کر کے لیٹ جاؤ تے مدینے والے دی بارگاہ درود و سلام دا نظرانہ پیش جاؤ. پھر بعد جڑا نا میں سمجھ گئے وہ میں گل ختم کرنا وا کہ رات سون لگیا جس ویلے کریم آقا دی بارگاہ دنیا ماورات بے خبر ہو جاؤ گے نا، پھر دی بارگاہ درود و سلام پڑھنا ہے تے نال بھی کہنا ہے کہ آمین آمین ناچر آمین جان تیرے تمہاری تو اے دین ایمان بدے دا تے میں میں کے سکاری. مدینے والے دی بارگاہ عرض و نیاز پیش کرنا، محبت دے گجرے تے نذرانے پیش کرنا تہاڈا کام ہے، تہاڈے حالات بدلنا مدینے والے دا کام ہے. تے ویسے بھی پتہ جے کہ جس ویلے تساں راتی پتہ جی بابا جی دی نماز قضا ہوئی سی نا، لمبی گل ہے لیکن مختصر کرنا، تو ساری تہاڑ روندے رہے. دوجے دن شیطان آ گیا، آ کے اٹھایا، آکھیا بابا نماز پڑھ. آکھیا کیوں؟ آکھیا کل جڑی تیری قضا ہوئی ہے ساری تہاڑ روندا رہے نا، تیری ایک قضا دے بدلے سارے دی قبول ہو گئی نہیں، تو تے بڑھ باقیاں دی. جس ویلے نبی دی بارگاہ درود و سلام دے تساں نذرانے بھیج رہے، شیطان نے آپ ہی آ کے تھپکی دے کے کہنا سو جا. لیکن جس ویلے شیطان دے رستے تے چلو گے سکون ختم ہو جائے گا، اطمینان ختم ہو جائے گا، آرام تھوڑا مقدر نہیں رہ جائے گا. اگر سکون آرام اطمینان چاہتا ہے پھر تم کو دونوں عالم میں مقصود گھر آرام ہے، بس ان کا دامن تھام لو جن کا محمد نام ہے. بس گلیاں بازار محلے بیڑے سجانا ضرور ہے، اپنی محبت اپنے پیار اپنے جذبات کا ضرور اظہار کرو، لیکن وہ نال پنجگانہ نمازی بن جاؤ، نماز پنجگانہ رو قائم کر لو. میرے کریم آقا دے عشق و